یا جی میں نیک لوگ نیک لوگ دے صحبت رسول نیک بنسو اللہ سے دنیا تے استانے سے قبر جنت دا باغ بنسے دوستو ایک خوشی اندی اسا غریبیں دے گھر امیر دے گھر بال جاوے نانی نانا خوش دیندے دادی دادا خوش دیندے رشتہ دار خوش دیندے سجن خوش دیندے تے ایک انجھا چل چڑھے جرا آمنہ دی جھولی ایک ایسا چل چڑھے مکے دی دھرتی دوتے حضرت عبداللہ دے گھر آمنہ دی جھولی دے وچوں سبحان اللہ قیامت تک روشن افروز رہی اللہ اکبر شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدی جدیل ولادت تھی 20 اپریل 12 ربیع الاول 571 عیسوی برو سوموار 4:20 مکہ دا شہر حضرت عبداللہ دا گھر حضرت امامنا فرمے دیا جنویلیا میرے بطن مبارک دیونا رجا سونا لالے رحمت کائنات اچھا محمد کریم میرے بطن مبارک دیونا رہیا اللہ پاک نے اجا مہربانیاں کے دن اجا کرم نوازیا کے دن جڑے پتھرلے زمین تو گزر دیا پتھر موم تھی ویندنا دوستو امامنا فرمے دیئے جنویلے پہلے بکرا چراؤن ویندیا میاں دھوپ لگ دی ہے یا دھوپ ستین دیا کپڑے پسینے جنال بھریج ویندیا لیا جنندہ میرے بطن مبارک کے اندر جنجا سونا لالے میرے بطن مبارک کے اندر میں بکرا چراؤن ویندیا اجڑ گھنت ویندیا جنے گلی کوچے محلے دے وچوا پہاڑے دے وچ گھنت ویندیا ہوا گرمیوں دے گرمی دو تو بادل سایہ کر ویندن وے حضرت امامنا فرمے دیئے جدر تو میرے بطن مبارک دے اندر انشاءاللہ لے انشاء رحمت کنات ہے انشاءاللہ لے ان بکرہ چرمن ویدیا بکرہ قطار وار ٹور دن بکرہ لین وار ٹور دن ویا حضرت امامنا فرمے دیئے جانور رحم جانور جنگل دے جانور چرمن ویدیا چردے گھاٹن میرے چہرے دی زیارت بہت زیادہ کریں دنوے حضرت امامنا فرمے دیا جنویل مکہ دے گلے دے وچا مکہ دے گلے چے بکرہ چراؤن ویدیا میاں بادل سایہ کر ویدیا نغیب تو آواز آمدن آمنا مبارک ہوئی آمنا مبارک ہوئی تیرے بطن دے اندر آم بچہ نہیں امام الانبیاء پڑھتے اندہ پہ ختم نبوت تاج فاتی امدے سبحان اللہ حضرت امامنا فرمے دیئے جنویلے میں مکہ دے گلے وچو گزر دیا میں مکہ دے گلے دے وچو جتا قدم مبارک لگیا قدم مبارک دے وچو خوشبو دی مہک اٹھی کر دیا ہے مکہ والے آئین آت شکایت کی دنے عبدالمطلب جیڑا تیرا پتر عبداللہ اللہ کو پیارا دے گیا ہو دے بیوے آمنا گلے دے بچو گزر دے خوشبولات گزر دیا اپنی دی آمنا کو روکا کیڑی خوشبولات دے دیے بیوہ اورات خوشبو کیوں لے دیا لوگو اللہ دی قسم کرتے آدھا بیٹھیا مکہ دا سردار مکہ شہر دا سردار حضرت عبدالمطلب سے شکایت گھنتے آئے نا حضرت عبدالمطلب سے شکایت گھنتے آئے میری بیٹی آمنا آج مکہ والے نے شکوا کیتے شکایت کیتے میری دھی کیڑے خوشبو لینے کیڑے پدار دے وچوں کیڑی دکان تو خوشبو گھنی انجے خوشبو گھنی مکہ دے شہر والے سارے پریشان شکایت کیتنے جو اپنے بیٹے آمنا گورو کو کیڑے خوشبو لینے بیوارتا خوشبو نالا وینا دوستو اللہ دے قسم میں حیال تھی گھر دے چوکر دے اندر زندگی گزار دے پیو ماں دا گلا تے شکوا برداشت نہیں کر سکتے
حضرت اما آمنہ دے دھار نکل گئی ہے حضرت اما آمنہ فرمے دیئے ابا جان ابا سید جنر دا میرا گھر والا عبداللہ اللہ کو پیارا دے کبر دا مہمان بڑے مد بازار دے منہ نہیں نٹھے پر گالے میرا ابا جان جنر دا میرے بطل مبارک دے اندر الالے جڑی گلی تے کوچے دے وچوں گزر دیا پورے گلی تے کوچے بازار خوشبو دے نال مہک کھڑ دے نوے میرا ابا سیاں سوال کی تھی جو خوشبو کی تو گنیا ابا سیاں سن جنویلے بکرا چراون میں دیا دھوپ جو تو بادل سایہ کروے دینا ابا سیاں غیب تو وادم دل آمنا مبارک ہوئے تیرے بطن دے اندر آپ بچانے امام الانبیاء محمد کریم سبحان اللہ حضرت اما آمنہ فرمے دیئے میں گھر دے اندر بیٹھیا گھر دے اندر لیوا کہنی ادھارے 4 بجتے ہوئی من سبحان اللہ اے جا نور پھٹیا اے جا نور ہے ملک شام دے محلات حضرت آمنہ نے ڈٹھے لگ حضرت اما آمنہ فرمے دیئے جن ویلے میرے بچے دی ولادت ہے پتہ کہنی نہ درد زیدہ پتہ ہے نہ کوئی تکلیف دا پتہ ہے سبحان اللہ شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی انا بولتو مفتونا وہ میرے ان کے جن ویلے یا میں پیدا تھا خطرہ تھا ہوئے سنے نبی دا خطرہ کہیں نہیں کیتا قدرتی تھا ہوئے وہ لوگو سنے نبی دا اللہ نے استاد بھی پیدا نہیں کیتا کیونکہ امام الانبیاء خط نبوت تاج و پات اینا لوگو شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے جنویل ولادت ہے مکہ دے اندر کہتا خوشحالی دے اندر بدل گئی اللہ نے رحمت امی وسا چھوڑے شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے جنویل ولادت ہے حضرت امامنا گودے پاتے بیٹھئے چہرے کو تکن دی بیٹھئے نظرہ تکن دی بیٹھئے دے دی بیٹھئے دیدار کرے دی بیٹھئے دل ٹھرتا پہ سبحان اللہ حضرت امامہ پوچھن دی بیٹھئے اللہ سیاں کاش کہ آج میرے پتر دا ابا عبداللہ زندہ ہویا لوگیں دے وچا لوگیں دے وے مٹھائیاں تقسیم کریا خوشیاں مناویا غیب تو آمنا گھبرانا ہندہ خوشہ میں رب آپ کروے صاحب اللہ نے جا خوشہ منائنوے آرچ پارچ دوتے اللہ نے خوشہ منوا چھوڑے نا اللہ نے خوشہ منائن خوشہ منوائن حضرت صوبیہ ابو لاب دے لوڈیا جن ویلے ڈٹے سے عبداللہ دے گھر اللہ نے چانو تار چھوڑے لال ڈٹے وما ارسلناک الا رحمت للعالمین سنہ لال ڈٹے حضرت صوبیہ گھروں ٹوریے وانتے ابو لاب کو وانتے کوئی قبری ڈٹے دوئے دنیا دا سردار ابو لہبا عبداللہ دے گھر انجا چند اتارے او چند ورگا کوئی چند کہنی اللہ نے جی خوشی منوئیے ابو لہب نے خوشی دے اندر آتے اپنے لوڈے کو آزاد کر چھوڑے حضرت ایمن حضرت عبدالمطلب دے لوڈیے خادمہ باندھیا وانتے حرم دے اندر خانے کعبے دے اندر دوڑ دے گئی ہے بھجی ہوئے دیا دوڑ دے خانے کعبے دے اندر پہنچیا حضرت عبداللہ سے ہوتا بیٹے نوتا تشریف فرمائنا حضرت ایمن آتیا دے وہ دنیا دا سردار عبدالمطلب آج تیرے پتر عبداللہ دے گھر اللہ نے چن اتار چھوڑے اللہ نے چند کو اتارے انجھا چلیا جنہیں چند دا مقابلہ کہنی جنہیں نور دا لاتا سمان دو لگ جا پینوئے سونا دنیا دا سردارہ رو تے تلمک دے بیٹے حضرت عبدالمطلب سی ایمن نے آتے خبر لیتے وہ دنیا دا سردار عبدالمطلب اللہ نے تیری دعا کو قبول کر دیا تیرا مرحوم بیٹا عبداللہ دے گھر اللہ نے چن دے دیتے
حضرت عبد المطلب سے تشریف گھنین آتے شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے کو ڈٹھے شان والے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے کو چاہتے گودے پاتے کھڑنے کرنے چاہتے خانے کعبے دے اندر تشریف گھنین اللہ اکبر تے سادہ حال کیا ہے سونے نبی صحیح نے پہلے آتے سجدہ کیتے اللہ کو اپنی امت واسطے رو کے مگن اللہ میری امت دے پارا تے امت دا حال انجا اوکھا تے انجی مشکل دور جو گزر دی پیے جو اگر تھی جا پوئے تا مو ایویں کمانا تھی انہیں دے جو 7 دن دا بتاؤں تھوپ تے تنگیا کھڑا ہوئے تے پتر جا پوئے مولا سلمی صاحب انجی خوشی منے دینا جنہوں تے رب نہ رب کے اللہ اکبر دوستو خوشیاں ایمیں مناؤ جنہیں آقا دو جہان حکم کی تھی غمی اوے منا جنہیں سنے نبی نے فرمائے سنے نبی آمد پہلا سجدہ حضرت عبد المطلب نے چاہتے خانے کعبے دا طواف کروائے سادہ حال انجا اوکھا انجی ایسا مولوے کنو مولوے دا گالی سن تے متنفر چنگے بندے کنو تھی گیو جھوٹے بندے دے ہتھے نالو بار جو جمدے پہلے ظالم بالے سمیت بھجدوں سا کو پیر دیتے واللہ دے بندے کہیں دیتے ہر چیز دا مالک کون ہے ہر چیز دا مالک کون ہر چیز دا مالک کون عزت دیوان والا کون دیاتے پتر دیوان والا کون ذلت دیوان والا کون زندگی دا مالک کون موت دا مالک کون ہر چیز دا مالک جنوے اللہ ہے اللہ دے بندے آولو اللہ تے دروازے دے ہوتے اور اٹھے رب کو منا گن اللہ دی رحمت وستی کھڑے آج بندیا رب نو منا لے آج بندیا آج بندیا رب نو منا لے آج بندیا رب نو منا لے اللہ دے نال پیار پا لے کر لے توبہ تیرا ہو جسی بیڑا پار رب دے سوا نہیں کوئی دکھ دے جو ٹالے ڈکڑے کاٹ لے دے دھیا تے پتر دیوان والا کون ہے اللہ دے نال تعلق جوڑ گئے اللہ نال محبت والا رشتہ جوڑ گئے اللہ پاک نو داتا من لے اللہ پاک نو داتا من لے